تو اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کے آئے مہمان محترم جناب حضرت مولانا قاری محمد احسان صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم وقال جل شانه في موضع آخر لقد من الله على المؤمنين اذ بعث فیہم رسولا جڑے آ بیٹھے نی اولا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھڈ حبش ولایت تے روم فارس کلی نبی دے بوئے تے پا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو نبی تو سب فدا بیٹھے جنہ اونا رب کولوں ہور کی لینا جڑے لب حبیب خدا بیٹھے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم امام الحرمین امام الثقلین امام المذنبین رحمت للعالمین شافع روز جزا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے میں نہایت شکر گزار ہاں محترم بھائی ملک عبدالحفیظ صاحب دا، اسی طرح اس مسجد دے امام حافظ آصف جاوید صاحب اور انہاں دے ساتھ ساتھ انہاں دے رفقاء جنہاں نے آج دی اے پر رونق محفل نو منعقد فرمایا ہے۔ دعا ہے اللہ ذوالجلال والاکرام جننے اس پروگرام واسطے محنت کوشش کیتی ہے مالکا انہاں نو جزا جنت دی صورت اندر فرما۔ محترم بھائیو بزرگو، میں التماس کراں گا بالکل انتہائی اختصار دے نال اپنی معروضات نو پیش کراں۔ تسی کوشش کرنی ہے میری گفتگو نو توجہ نال سماعت فرمانا ہے۔ توجہ میرے ور رکھو۔ اللہ ذوالجلال والاکرام دا اے دنیا تے ایک نظام ہے۔ اللہ تعالیٰ نے جیڑی بھی قوم پیدا فرمائی ہے اس قوم دی رہنمائی واسطے کوئی نہ کوئی پیغمبر کوئی نہ کوئی رسول کوئی نہ کوئی نبی آیا ہے۔ ایک کیوں آیا ہے؟ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ایک اصول دسیا ہے۔ اللہ نے بغیر دلیل تو کسے نو جہنم اندر نہیں سٹنا، اللہ نے بغیر دلیل تو کسے نو جنت نہیں دینی۔ جنت ملنی ہے دلیل دے نال، جہنم اندر جان والے جانا ہے دلیل دے نال۔ جہنم دی وادی اندر سڑن والا اے نہیں کہہ سکدا کہ مولا مینوں پتہ ہی نہیں سی لگا، مینوں تے پتہ ہی نہیں،
تیرا کوئی سنا پتر آیا ہوئے میرے تک کوئی پہنچے ہی نہیں، مینوں کیوں جہنم اندر سٹ رہے ہے۔ حضرات اللہ تعالیٰ نے ہر انسان تک اپنی ربوبیت و الوہیت دا تذکرہ پہنچا دیتا ہے، کوئی مننے یا نہ مننے وہ دی اپنی مرضی ہے۔ حضرات انہاں نبیاں دی صف اندروں، انہاں رسولاں دی صف اندروں، انہاں نبیاں تے رسولاں دی جماعت اندروں ایک رسول ایک نبی نے جدا نام ہے محمد۔ تسی درود نہیں پڑھو گے تے تہاڈا آن دا مقصد نہیں ہوئے گا۔ اے محفل پاک ہی ایسی ہے جس محفل دے بارے اللہ تعالیٰ نے فرما دیتا ہے اے جتھے آئے نے نا اے آن والے اے تے بڑا مقام رکھ دینے، کوئی ننگ دا ویسے ہی انہاں کو لاجے انہوں بھی معاف کر دیو۔ لہذا ایک حدیث بھی سن لو شروع اندر، نبی پاک دی عظمت دے کیا کہنے، نبی پاک دی شان دے کیا کہنے، نبی پاک دی رفت دے کیا کہنے، نبی پاک دی بلندی دے کیا کہنے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے جن نے میرا نام نامی سن کے درود نہ پڑھیا دنیا تو دے تو وڈا بخیل کوئی نہیں۔ لہذا اپنے آپ نو بخیل نہ کہلواؤ، جدو نبی پاک دا نام آئے دروداں دی ٹھل پا دو، لو درہ مل کے ایک ٹھل پا دئیے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مصر دا ایک ماہر فلکیات گزریا جدا نام محمود پاشا فلکی رحمت اللہ تعالیٰ علیہ، او دا ذکر علامہ سلیمان ندوی نے اپنی سیرت دی کتاب اندر کیتا ہے، او دا ذکر علامہ صفی الرحمن مبارک پوری رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی مایا ناز کتاب الرحیق المختوم سیرت دی کتاب اندر کیتا ہے۔ محمود پاشا فلکی اس دنیا اندر بہت بڑا ماہر گزریا جنہوں علم فلکیات دا ماہر آکھیا جاندہ ہے۔ حضرات انہیں اپنی تحقیق کی تھی ہے، اس نتیجے تے پہنچے ہے نبی پاک ربیع الاول والے دن 9ویں تاریخ نو پیدا ہوئے نے۔ حضرات اس بات تو قطع نظر کہ آپ 12 نو پیدا ہوئے، 11 نو پیدا ہوئے، 10 نو ہوئے، 9 نو ہوئے، 8 نو ہوئے، 7 نو ہوئے، علاوہ عظیم انہاں گلاں نو چھڑو، اے سارے مان دینے نبی پاک اس دنیا تے جلوہ گر ہوئے، آپ اس دنیا اندر تشریف فرما ہوئے، آپ علیہ السلام دی روشنی دیاں کرنا دنیا دے کونے کونے تک پہنچیاں نے۔ نبی پاک علیہ السلام نو ماندہ کوئی نہیں، نام ہے دا مائیکل ہارٹ، اتنا بڑا تاریخ دان ہے، اتنا بڑا حضرات صاحب علم ہے، انگلش رائٹر ہے، انہیں دنیا دے 100 عظیم ترین انسانہ دی لسٹ بنائیے، نہ صرف لسٹ بنائیے، اس لسٹ بنا کے اس بندے نے نیچے انہاں دیاں کامیابیاں اور کامرانیاں بھی بیان کیتیاں نے اور وجوہات بھی دسیاں نے، تاکہ دنیا تے کوئی آن والا میرے تے انگلی نہ اٹھائے کہ مائیکل ہارٹ تو بہت بڑا تاریخ دان سے لیکن تو نا انصافی کو لو کام لے آئے۔ انہیں دلیلہ نل دسے آئے اس دنیا کائنات تے، اس کائنات دی چھاتی تے اگر کوئی سب تو کامیاب ترین انسان آیا ہے وہ دا نام ہے محمد الرسول اللہ۔ نبی پاک نو ماندہ نہیں، نبی پاک علیہ السلام تے ایمان نہیں لے آیا، لیکن کتاب لکھی ہے انہوں دنیا جان دیئے اسے کتاب لکھن دی وجہ تو۔ واہ سبحان اللہ۔ اے مولا جتھے رسول پاک لیٹھے نے کروڑ ہاں رحمتان دا نزول فرما۔ آؤ ذرا غور کرو، میں انشاءاللہ مختصر وقت دے اندر رسول پاک علیہ السلام دا تذکرہ کرنا چاہنا اور اسی اس بات دی امید رکھنے ہاں آج نبی پاک دا تذکرہ کرانگے سنانگے، اللہ سانو اے دے بدلے اندر نبی پاک دا حوض کوثر عطا فرمائے گا۔ آؤ ذرا غور کرو، دو جگہ دے پیر محمد الرسول اللہ، پیار نظر درود پڑھو نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ٹھال نہیں پئی نا جنوں آکھی دے دوسرے محلے اندر آواز جائے، ذرا اچھی درود پڑھ لو نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
میں قربان جاواں ہجے اللہ ذوالجلال نے اس دنیا نو نہیں بنایا اس دنیا تے آن والیاں روحاں دا اجے انتظام فرمایا انسرام فرمایا سارے توجہ میرے ور رکھو نہ بچیاں نو چھوڑ دیو حضرات میں صدقے جاواں آقا جے دنیا تے نہیں آئے آن تو پہلے ہی انبیاء دعاواں کر دے رہے نے آقا جے دنیا تے نہیں آئے نا سیدہ عیسیٰ سیدنا عیسیٰ علیہ السلام نے آپ دے آن دیاں خوشخبریاں پہلے ہی سنا دیتی ہیں اللہ ذوالجلال والاکرام نے پریس کانفرنس کر دیتی ہے عالم ارواح دا موقع ہے اللہ ذوالجلال والاکرام دا قرآن سن کے جون جا اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ فرما رہے نے اے میرے انبیاء دی جماعت اجے نبی دنیا تے نہیں آئے اجے نبیاں نے آکے اپنی رسالت نو نہیں سمجھایا اللہ دی ربوبیت نو نہیں سمجھایا اللہ نے آدم تو لے کے سیدنا عیسیٰ تک ساریاں نو جمع فرما لیا ہے اللہ نے پوچھے آئے ہوئے میرے انبیاء دی جماعت تو میرے رسولو گل سنونا میں وعدہ لینا چاہنا وہاں اللہ وعدہ لے اسی تیرے ہی پیدا کر داواں وعدہ کی لے آئے لما آتیتکم جدوں میں توانو عطا کر دواں دے دواں تواڈے ہتھاں اندر تھما دواں اللہ سانو کی دیویں گا من کتاب و حکمت میں توانو کتاباں بھی عطا کر دواں میں توانو حکمتاں بھی عطا کر دواں پھر میرا رسول آ جائے نا جدا نامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوئے گا جدو محمد آ جائے گا تسی کی کرنا ہے تسی میرے نال وعدہ کر لو اپنیاں نبوتاں دے سکے چھڑ دینے نے اپنیاں نبوتاں والیاں حکمرانیاں چھڑ دینیاں نے صحیح حدیث پاک اندر آندا ہے نبی پاک نے فرمایا دنیا کائنات دے لوگوں سیدنا عیسیٰ نے دنیا تے آنا ہے جدو آن گے نا میری امت موجود ہوئے گی جدو سیدنا عیسیٰ آن گے میں محمد دے امتی بن کے آن گے اے وعدہ پورا ہونے والا ہے کہ جدوں تہاڈی نبوت دا سکہ چلدا ہوئے تے تسی اپنیاں نبوتاں چھڈ کے کلمہ پڑھنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے اللہ سونے اسی ایویں کراں گے رب کعبہ دی قسم پتہ چلدا ہے نبی پاک دی ختم نبوت دا اللہ ذوالجلال نے دنیا بنن تو پہلے ہی انتظام کر چھڑیا ہے گل سمجھ آئیے کہ نہیں آئی آویخ لجد امجد رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام نامی سیدنا ابراہیم علیہ السلام اے ابراہیم کونے گل ذرا توجہ نل سنے آنجے امام تحاوی رحمت اللہ تعالیٰ لے نے اپنے عقیدہ تحاوی اندر لکھے آئے دنیا کائنات دے لوگوں محبت دے 10 درجے نے محبت
تو سب تو آلہ درجہ خلت دا ہوندا ہے، خلت تو ہی خلیل بنے آئے، یعنی کہ خلیل تو اگے محبت ہو ہی نہیں سکتی، اپنا عشق لئی پھرنا جیب اندر رکھ لے۔ امام دے نزدیک سب تو آلہ محبت دا انداز خلت اندر اللہ نے رکھے ہے۔ اللہ ذوالجلالی والاکرام نے اس ابراہیم نو اپنا خلیل بنایا ہے تے کائنات دے لوگاں نو کہہ چھڑیا ہے جدو جدو ابراہیم دا نام آئے تے نال تسی خلیل اللہ بھی کہہ دینا ہے۔ اے ابراہیم خلیل اللہ، اللہ دے نال محبت کرنے والا ہے۔ کسے نو لقب ذبیح اللہ دا ملیا، کسے نو لقب خلیل اللہ تے کلیم اللہ دا ملیا۔ اللہ ذوالجلال والاکرام نے ابراہیم نو خلیل اللہ بنایا۔ اے اللہ دا دوست جے اللہ دا دوست ہے۔ آج کوئی بندہ ایم پی اے دا دوست ہوئے نا، وہ دیاں اڈیاں ہی زمین تے نہیں لگ دیاں۔ اگر کوئی بندہ ایم این اے دے نال سلام للے نا، سارا دنوں سیلفیاں ہی شیئر کردہ رہندا ہے۔ حضرات سونیاں آویخنا ابراہیم کون ہے؟ اللہ ذوالجلال نے خود انہوں دوست آکھے آئے۔ آویخنا ابراہیم نے اللہ دا گھر بیت اللہ بنایا ہے۔ بیت اللہ بنایا نا، بنا کے اللہ نے خود دیا کیا ہوئے گا۔ ابراہیم پیارے منگ میرے کولوں کی منگنا چاہنا ہے؟ اس دنیا دا طورت وارے، اس دنیا دا نظام تے سسٹم ہے۔ اگر کوئی مزدوریاں کر دے تے کرن تو بعد اپنیاں مزدوریاں منگ دے۔ اے ابراہیم پیاریا، تو کسے عام شخصیت دی مزدوری نہیں کیتی، تو مزدوری کیتی اللہ ذوالجلال دی۔ میں اللہ تینو کہہ رہا ہاں، بیت اللہ تعمیر تو کیتا ہے، مانگ لے میرے کولوں جو منگنا چاہنا ہے۔ میں صدقے جاواں ابراہیم نے کی منگیا ہے؟ ابراہیم چنگے ہوندے آندے ڈیفینس مینو دے دے، چنگے ہوندے آندے مولا کریمہ غربت بڑی ہے، اینج کر ایس خانہ کعبہ تو لے کے نہ ملک شام تک اونٹاں نال بھر دے تے میری ملکیت اندر کر دے۔ کہہ سکتے سن نا اللہ تعالیٰ دی ربوبیت اندر، رب دے خزانے اندر کمی کوئی نہیں جے۔ جدو منگ دے ہو نا کھلا منگیا کرو، صرف ایک پلاٹ نہ منگیا کرو، تو جدو منگو نال مولوی واسطے بھی مانگ لیا کرو۔ حضرات سیدنا ابراہیم، اللہ تعالیٰ نے فرمایا مانگ ابراہیم کی منگنا چاہنا ہے؟ ہنا شان میرے پیغمبر دی، مقام میرے پیغمبر دا آدھرہ توجہ کرنا۔ تو جگہ دے پیر محمد الرسول اللہ، سارے میرا خیال ہے دے سوں گئے ہو، اچھی بولو نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سیدنا ابراہیم اپنیاں مزدوریاں منگن لگے نے، آندے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اے اللہ میں دنیا دیا چیزاں نہیں منگن لگا، اللہ سونیا مینو تے اس دنیا دے لوگاں دا خیال ہے، بے راہ روی دے اندر، فحاشی دے اندر، والدین دی نافرمانی دے اندر، اللہ تیرے شرک اندر مبتلا نے۔ سونیا ربا اے نا واسطے اگر کچھ مینو دینا چاہنا ہے، ایک رسول بھیج دے جیڑا رسول آکے کی کرے نا۔ توجہ میرے ور رکھو، جیڑا رسول آکے انہوں کتاب سکھاوے، کتاب دا مطلب قرآن مجید ہے، جیڑا انہوں آکے حکمت سکھاوے، حکمت تو مراد حدیث پاک ہے۔ میں صدقے جاواں نبی پاک جے دنیا تے نہیں آئے، نبی پاک دے اون واسطے اللہ ذوالجلال دا دوست ابراہیم دعاواں مانگ رہا جے۔
वाह मैं सदके ते कुर्बान जावां ओ लियाओ ते सही ना जिन्नू मंग मंग के लिया होवे लियाओ ते सही ना जिन्नू तरले पा पा के मंगया होवे मैं सदके ते कुर्बान जावां ए तरले मार के लिया गया है ते मोहम्मद रसूलुल्लाह नु लिया गया है मोहम्मद मोहम्मद पकाउंदा चला जा मोहम्मद मोहम्मद पकाउंदा चला जा एहो गीत समशाम गाउंदा चला जा मोहम्मद मोहम्मद मुसलमान बन जा मुसलमान हो जा नबी जी दी अज़मत तो कुर्बान हो जा ते बिदअत ते सर खाक पौंदा चला जा मोहम्मद तो कुर्बान होंदा चला जा एहो गीत समसाम उची बोलो ना सुभान अल्लाह चौलां दी जिम्मेदारी मेरी ते वे उच्ची बोलो सुभान अल्लाह मैं सदके जावां सैयदना ईसा अलैहिस्सलातो वस्सलाम दुनिया ते आए ने ना अल्लाह जुल जलाली वल इकराम ने सैयदना ईसा दे आउण दियां चंद चंद आउण दे आप दे मुकासद फरमाए ने आप दे आउण दियां ज़रूरतां दसियां ने सैयदना ईसा क्यों आए ने आके सैयदना ईसा ने फरमाया है व मुबश्शिरम बि रसूलिल याती मिन बाद इस्मुहु अहमद ओए कायनात दे लोगों दुनिया ते एक रसूल आने वाला जिदा नाम है अहमद जिदा नाम है उच्ची बोलो ना जिदा नाम है उच्ची बोलो दरा जिदा नाम है मैनू याद आए अल्लामा सनाउल्लाह अमर तसीर तसरी रहमतुल्लाहि ताला अलैह कादियानी दे नाल मुनाजरा हो गया आंदा मैनू अल्लाह ने रसूल बना के भेजा है गल जरा गौर नाल सुनियो जनाब आंदे ने कैवें कोई गल दस आंदा है सैयदना ईसा ने खुद आख्या है कि मेरे तो बाद एक रसूल आने वाला है उहदा नाम है अहमद कुरान दी आयत है ना व मुबश्शिरम बि रसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद कुरान जी दी आयत है अल्लाह ताला ने कुरान अंदर खुद फरमाया कि मेरे तो बाद एक नबी आने वाला है सैयदना ईसा ने खुशखबरी सुनाई है तो वो जड़ा नबी आना सी ना वो मैं ही हाँ मेरा ही नाम अहमद है आंदे नहीं तेरा नाम तो गुलाम अहमद है तो जनाब अगो आंदा है तुसी गुलाम ला दो तो कला अहमद रह गया तो मैं अहमद ही हाँ जनाब सनाउल्लाह अमरसरी कहते ने अच्छा तू अहमद इंज बन गए आंदे ने वेख मेरा नाम है सनाउल्लाह इस सनाउल्लाह दे नाल सना ला दे ते मैं अल्लाह वां मैं तेनू बनाया ही नहीं खबीसा तू किथों रसूल बन गए मैं अल्लाह वां मैं तेनू बनाया ही नहीं मसलन एक अकली दलील सी ना आप ही अहमद बनी आउंदा है आप ही कुरान दियां दलीलां आपस अंदर बनाई आउंदा है रब्बे काबा दी कसम है इस दुनिया कायनात ते जेड़ा जेड़ा खत्मे नबूवत ते डाका मारेगा जब तक जान है जिस्म अंदर जब तक एक भी कतरा मौजूद है रब्बे काबा दी कसम है आखिरी कतरे तक खत्मे नबूवत दी चौकीदारी करते रवांगे सब बोलो इंशाअल्लाह इंशाअल्लाह बोलो कसम खुदा दी ऐ नीयत साडे वास्ते जन्नत दा जरिया बन जाएगी आओ जरा गौर करो दो जगह दे पीर मुहम्मदुर रसूलुल्लाह उच्ची बोलो ना जरा दरूद वरी भुल जांदे हो उच्ची बोलो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार जया सोना ना आया ना आना है सरकार जया सोना ना आया ना आना है ना रब ने बनाया है ना रब ने बनाना है
दिन हशर दे डोली ना बन जानी गल तेरी दिन हशर दे डोली ना बन जानी गल तेरी ऐ उम्मती जदों तैनू आका गल नाल लाउणा है मिल के पढ़ लो सरकार जिया सोना ना आया ना आउना है ना रब ने बनाया है ना रब ने बनाउना है जी करदा है मर जावां मैं जदों दा सुनिया है जी करदा है मर जावां मैं जदों दा सुनिया है विच हशर दे आका ने दीदार कराउणा है उची बोलना जरा मैनू बड़ी ठंड पई हो उची बोलना जरा आ मैं सदके जावां असी किदे मनण वाले आ असी किन्नू मनण वाले आ साडा पीर कौन है साडा हादी कौन है मैं आप ते माड़ा मेरी निस्बत नू वेखो मैं आप ते माड़ा मेरी निस्बत नू वेखो जिदे वल है मेरी निस्बत जिदे वल है मेरी निस्बत जिदे वल है तेरी निस्बत फलकां दा परौणा है सरकार जया सोना ना आया ना आना है रब्बे काबा दी कसम मुहम्मदुर रसूलुल्लाह कौन है अल्लाह ने फरमाया वरफाना लका जिक्रक एक कहण वाला कहंदा है चार चफेरे पईयां सोने दिया तुमानी खुलक मिठा सो शगद कर दिता तुमानी अल्लाह जे देवे मौका कदम जा चुमानी हो जावे फजल खुदा दा हो जावे गुनाहगार उते फजल रहमान दा नाम मुहम्मद वाला काल जेठार दा अंदर बरफाना कीता वादा रहमान ने नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने नबियां चो वखरा शान पाया सुल्तान ने घर घर पहुंचया वेखो नाम सरदार दा नाम मुहम्मद वाला काल जेठार दा हजरात आइए जरा गौर कीजिए नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दी पैदाइश मुबारक हुई है ना इब्ने साद ने तबकात इब्ने साद अंदर लिखिया है अम्मा खलीमा खुद कहंदियां ने जदों नबी पाक मेरे बतन अंदरों बाहर दुनिया चाहे ने ला मैं खुद वेख्या है शाम दे सारे महल्लात रोशन हो गए ने शाम दे सारे महल्लात अंदर रोशनियां आ गई ने हजरात एवें दियां रवायतां दूसरे अल्फाज अंदर मौजूद ने पता है चलदा है नबी पाक दे आउण दे नाल दुनिया दे अंधेरियां नूं खत्म कर दिता गया है नबी पाक दे आउण दे नाल अल्लाह जुल जलाल ने तारीकियां मिटा के रोशनियां दे इंतजाम कर दिते ने अल्ताफ हुसैन हाली ने लिखिया है अल्ताफ हुसैन हाली कहते ने कायनात दे लोगो ए दुनिया ऐनी को गिरी हुई हो गई सी इन्हां दियां अखलाकियात ऐनियां को गिर गईयां सन
کبھی پانی پینے پلانے پہ جھگڑا, کبھی گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا. چھوٹیاں چھوٹیاں گلاں تے لڑ دے, پھر اینا کو لڑ دے کہ او جنگاں او لڑائیاں کئی نسلاں برباد کر دیندیاں. پھر کی ہویا, ایک آیا, اس سون والے نے کی کیتا, وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی, عرب کی زمین جس نے ساری ہلا دی, ایک نئی لگن سب کے دل میں لگا دی, ایک ہی آواز میں سوتی بستی جگا دی. نبی پاک علیہ السلام دنیا تے آئے تے روشنیاں آئیاں نے. نبی پاک دنیا تے آئے تے روشنیاں آئیاں نے. سونیا چائنا دے نال روشنیاں نہیں آئیاں, نبی پاک دے نال آئیاں نے. گل سمجھ آئی؟ اللہ تعالیٰ نے قرآن اندر کیا, جڑی کتاب اسی تو آنو دیتی ہے قرآن مجید, میرے تو پہلا محترم جناب ساڑھے بزرگ اسلم ثاقب صاحب حافظ اللہ تعالیٰ قرآن دی بات کر رہے سن. ایک قرآن ہی روشنی جے, اسی قرآن نو سمجھیا انہوں پڑھاں گے تے ثواب ہونا, وہ جو ثواب ہی نہیں ہونا. یہ صرف ثواب دی کتاب نہیں جے, انہوں پروفیشنل کتاب بناؤ, اپنی زندگی اندر پریکٹیکل لائف اندر انہوں لے آؤ. مثلا لکھیا ہے کسی نو برے القابات دے نال نہ پکارو. میں ایک مثال دین لگا, تو صرف قرآن دی تلاوت کر لینا ہے, قرآن پڑھنا ہے کہ برے القابات دے نال وہ والی آیت پڑھ دیو, پڑھ کے تو انہوں ثواب ہو گیا. ٹھیک ہے, اسی ماننے ہیں ثواب ہو گیا, نبی پاک نے فرمایا ثواب ہو گیا. یہ پڑھن تو بعد جا کے اپنے یار نو کہنا ہے, او چھیدیا اورا آوے, او فلانے ادھر آوے, تینوں کیڑا ثواب ہویا ہے, تو کیڑے اصول تے عمل کیتا ہے. قرآن نے آکھیا برے القابات نال نہ پکارو, تے اس آیت نو ثواب سمجھ کے تو پڑھ لیا ہے تے اپنی زندگی اندر اپنایا کوئی نہیں. روشنی اصل اندر اے جے, نبی پاک ہے قرآن روشنی لے کے آئے نے. رب کعبہ دی قسم ہے, اے روشنی جدو آئی ہے نا, رب کعبہ دی قسم دنیا والے روشنیاں لئیاں. آویخ لیں پیارا بلال, سب بولو نا رضی اللہ تعالیٰ عنہ, اونچی بولو ذرا رضی اللہ تعالیٰ عنہ. عربی اندر نہیں پڑھنا ہوندہ, انگلش اندر دساں, اونچی بولو نا رضی اللہ تعالیٰ عنہ. اے بلال کونے سونیا تمہیں جاننا, کالے جے رنگ والا, گنگرالے والا, موٹے موٹے بلا والا, نبی پاک دے سینے نہ لگایا, نبی پاک دا کلمہ پڑھیا. او عمر جیڑا گل گل تے اپنی تلوار کڈ لیندا سی, جرا کو گل ہوئیے نبیہ سونیا حکم ہوئے, اے دی گردن تن تو جدا کر دیاں. اے عمر آکھیا کر دے سن, اسی تے کہنیاں کالے رنگ والا بلال غلام ابن غلام, تے جناب عمر آکھیا کر دے سن سیدنا بلال. اے بلال میں عمر دا سردار, اے عمر کون ہے؟ عمر نے جا کے لڑائیاں نہیں لڑیاں, بیت المقدس ایویں ہی دہشت دے نال ہی لے کے آ گیا. اتنی زیادہ دہشت والا انسان ہے, وہ کہندا ہے بلال پیارا, اے میں عمر دا سردار ہے. سردار دا مانا چودھری وڈیرا, اچھی شان والا, اچھی پگ والا, کلے والا. حضرات نظرہ پیارا بلال ہے, نبی پاک دے سینے نال سینہ لگا. بلال چل دا زمین تے وے, زمین تے چلن دی آخٹ جنت الفردوس اندر آندی ہے. اے او پارس پتھر جنوں محمد آکھیدا ہے, اور دنیا تے صرف گلاں نے کہ پارس پتھر دے نال کوئی عام پتھر لگے تے سونا بن جاندا ہے. نبی پاک ایسی ذات ہے جدے نال غلام بھی لگ جائے سونا کی او جنت اندر چلا جاندا ہے. اور نبی پاک دی شان پوچھنی یا میرے کولو پوچھنا فقیر کول, آدھ راگے گل کرنا.
نبی پاک علیہ السلام دی 12 سال عمر ہو گئی ہے. لکھن والے نے لکھیا ہے 12 سال تے 10 دن عمر ہو گئی ہے نا. نبی پاک علیہ السلام نو آپ دا چچا ابو طالب شام دے علاقے اندر لے کے چلا جاندا ہے. بسرا مقام تے پہنچنے نا تے بسرا مقام اندر ایک بندہ رہندا ہے. او یہودیاں دا بھی عالم ہے, او عیسائیاں دا بھی عالم ہے. اس بندے نے دیکھیا گھاٹی اندروں ایک گروہ آ رہا ہے, ایک جماعت آ رہی ہے, ایک لشکر آ گیا ہے. اس لشکر دے اندر کوئی عجیب جہا انسان ہے. وہ اج تو پہلا جدا نام ہے جرجیس, اج تو پہلا اپنے کمرے چوں نہیں نکلیا. کمرے چوں نکل کے اس علاقے اندر آندا ہے جتھے ابو طالب نے پڑاؤ ڈالیا سی. آ کے داخل ہو جاندا ہے اس جماعت, اس لشکر اندر, اس تجارتی قافلے اندر آندا ہے نا. آ کے ایک بچے نو گٹوں پکڑ لیندا ہے, پکڑ کے کہندا ہے ہاذا سید المرسلین. اوے کائنات دے لوگو, اوے قافلے والے ہو, اے بچہ عام نہیں جے, اے سید المرسلین جے. ابو طالب کہندا ہے یار ساڈے کولے نو 10 سال ہو گئے, 12 سال ہو گئے نے, سانو نہیں پتہ لگا ہے سید المرسلین, تیرے کو تو پتہ لگ گیا. وہ جرجیس بڑا پڑھیا لکھیا دانش مند تے عقل مند انسان سی. آندا ہے جدوں تسی ادھروں پہاڑاں تو تھلے آ رہے سو نا تے تواڈے تے بدل سائے کر رہے سن. میں ویکھ رہا سا اس بچے نو جھک جھک کے پتھر سلام کر رہے سن, جھک جھک کے درخت سلام کر رہے سن. پھر انہیں دسیا ہے میں اپنیاں کتاباں اندر پڑھیا ہے دنیا تے کوئی ایسی ذات نہیں آئی سوائے رسول تو کدی پتھر نے کسے نو سلام نہیں کیتا, کدی کسے درخت نے کسے نو سلام نہیں کیتا. صرف انہاں سلام کیتا ہے تے اپنے رب دے رسول نو کیتا ہے, رب دے نبی نو کیتا ہے. پھر صحیح بخاری اندر روایت ہے آقا فرماندے نے اوے دنیا والے ہو تسی مینوں پتھر مار دیو, گالاں کڈ دیو, اج میں فاتح بن کے آ گیا اس مکے دی سرزمین اندر. مینوں ایک پتھر یاد ہے, میں اج بھی انہوں پہچاننا وا. جدوں مینوں مارن والے مار دے او پتھر مینوں جھک جھک کے سلوٹ ماریا کردا. اے نبی پاک دی شان ہے, نبی پاک دی عظمت ہے. آدرا میں گل ہن پتے دی کر لگا, شان تے سنی ہے نا, ہن بات سن اس رسول دی, بات بھی کتنی پیاری ہے. آپ پیغام سن لے. دو جگہ دے پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جا رہے نے. صحابہ دی اندروں ایک بندے نے ایک جناب چڑیا دے بچے نو چورا لیا ہے, چڑیا دے بچے نو گھونسلے اندروں کڈ لیا ہے, ایویں بس ہسن کھیڈن واسطے کڈ لیا نا. جدو چڑیا دی ماں نو پتہ لگا او ماں چہچہاندی اپنی زبان اندر روندی روندی نبی پاک علیہ السلام دے سر تے آ کے منڈلان لگ جاندی ہے. نبی پاک نو سمجھ آ گئی اے حکیماں دا حکیم, اے پیراں دا پیر, اے استاداں دا استاد, اے دانشوراں دا دانشور, اے عقل منداں دا عقل مند, اے قائد دا قائد. رب کعبہ دی قسم بے چینی چڑیا نوے تے نبی پاک بھی بے چین ہو گئے نے. نبی پاک نے فرمایا اوے میرے سجنوں تے میرے غبداروں ادھر آؤ نا. جی یا رسول اللہ آڈر ہوان. نبی پاک نے فرمایا تو آڈے اندروں کیڑا بندہ ہے جنہیں اس چڑیا دے بچے نو چورا لے آئے. چڑیا دی ماں جڑی ہے بڑی بے چین ہو گئی ہے. صحابی جنہیں چرایا سی نا پریشان ہو گیا, ہن میری خیر کوئی نہیں. پتہ چلیا چڑیا نو بھی تکلیف ہوئی ہے تے رسول اللہ کو لائیے. فیصلہ کروایا ہے رسول اللہ کو کروایا ہے, نہیں کروایا تے عمر کو نہیں کروایا, ابو بکر کو نہیں کروایا, دجے 11 صحابے رسول اللہ کو نہیں کروایا.
حضرات گل ایتھے ہی بس نہیں، نبی پاک علیہ السلام دے کول ایک اونٹ آ جاندا ہے، نبی پاک نو آ کے شکایتاں لگان لگ جاندا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرا مالک میرے تے زیادتیاں کردہ ہے، یا رسول اللہ میرے کل کڑیاں زبان ہے جتوں میں بول لوان، ایس اونٹ نو بتائے رحمت للعالمین ہے وے تے عبداللہ دا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے اونٹ دے مالک نو بلایا، اے ظالمان اے جانوراں تے تو کیوں زیادتیاں کرنا ہے؟ اے سونیا پتہ ہے چلیا پرندیاں نو پتہ ہے اس دنیا تے سب تو آلہ ہے تے محمد رسول اللہ، اس اونٹ نو پتہ ہے اس دنیا اندر سب تو آلہ ہے تے محمد رسول اللہ، انہاں پتھراں نو پتہ ہے انہاں درختاں نو پتہ ہے، نہیں پتا تے آج دے پی ایچ ڈی ہولڈر نو نہیں پتا، اس ظالم نو نہیں پتا۔ مولانا یہ کہندہ ہے ڈاکٹریٹ میں کیتی کہ تو کیتی ہے؟ میساچیوسٹ یونیورسٹی اندر میں پڑھ کے آیا کہ تو پڑھ کے آیا؟ بیڈ فورڈ یونیورسٹی اندر میں رہا کہ تو رہا ہے؟ وہ آندہ ہے تاڑے کو اخلاقیات کوئی نہیں، مسلمان تے ہے ہی گئے گدرے نے، اخلاقیات ہے نے تے مغرب کھولنے۔ یہ بندہ پی ایچ ڈی کی تھی ہے، انہوں حدیث سناؤ آندہ میں نہیں ماندا، انہوں قرآن سناؤ آندہ لکھیا ہوئے گا میں نہیں ماندا، میری عقل نہیں ماندی، میری سوچ نہیں ماندی، جے تو نہیں ماندا تے خسمانو کھا کلمہ کیوں پڑھے آئی؟ آنا میں جنت سب تو پہلے جانا ہے، حوضے کوثر میں پینا ہے، پر تینوں کہنے حوضے کوثر کا تو پیانا ہے؟ حدیث اندر ہوندہ ہے سونے ہو، نبی پاک علیہ السلام فرمان گے اے جبریل سائیڈ تی ہو جا، فرشتیاں نو سائیڈ تے کر دے میرے امتی آ رہے نے۔ صحابہ نے پوچھیا سی ایک واری یا رسول اللہ تسی اپنے امتیاں نو کیویں پہچانو گے؟ نبی پاک نے فرمایا سی اے یارو جڑے میرے امتی ہون گے دنیا تے نمازاں تے پڑھ دے ہی ہون گے، جڑے نمازاں پڑھ دے ہون گے وضو تے کر دے ہی ہون گے، جڑے وضو کر دے ہون گے اپنے چہرے نو دھوندے ہی ہون گے، اپنے ہتھاں پیراں نو دھوندے ہی ہون گے، دن قیامت دے جڑے وضو دنیا تے کر دے ہون گے اللہ وضو والے آزان روشنی اینی دے گا، اے ایویں چمکن گے جویں 14ویں دا چن چمکیا کردا ہے، اے وضو دے آزا چمکن گے۔ نبی نے فرمایا میں اپنی امت نو وضو دے آزا تو پہچان لواں گا، نہ پڑھیا کرو نمازاں کوئی مسئلہ نہیں، حوض کوثر نہیں لبے گا۔ حضرات حوض کوثر دے بارے لکھن والے مفسرین نے لکھیا ہے، محدثین نے لکھیا ہے ایک گھٹ بھر لین والا حوض کوثر دا زندگی بھر پیاس نہیں لگے گی۔ اور جیڑی جنت جانا ہے گل کر دی جاواں، جیڑی جنت جانا ہے نبی پاک نے فرمایا ہے کہ اس سے اندر جڑی حور ہے اس حور دا ایک دوپٹہ جنتی نو 72 حوراں ملنیاں، اے پتہ ہے کہ نہیں؟ جنتی نو کنیاں حوراں ملنیاں؟ ایک کنیاں ملنیاں 72، بولو سے نہیں پتا 72 حوراں ملنیاں، جے نہیں پتا ویسے پتا تو انہوں ہے، تسی اگلی گل شاید سمجھ گئے ہو، تو انہوں پتہ ہے 72 حوراں ہی ملنیاں۔ حضرات 72 حوراں نو چھڑو 71 رہن دو، ان اندروں ایک حور دا تذکرہ کر لینے ہاں۔ نبی پاک نے فرمایا اس حور دا ایک دوپٹہ دنیا و ما فیہا دے اندر جو کچھ ہے نباتات جمادات ہیرے جواہرات چاندی سونا جو کچھ ہے وے ایک حور دے دوپٹے دا سب کچھ مل کے مقابلہ نہیں کر سکتے۔ اوے اس جنت جانا ہے بھلیکھے اندر نہ رہا کرو تے جانا کیویں میں نبی پاک علیہ السلام دی گل من کے رب کعبہ دی قسم میں غیر مسلمانوں پتہ لگ گیا ہے اے محمد الرسول اللہ گل بھی یہ دی مننی ہے، تعظیم بھی یہ دی کرنی ہے، قائدے نو مننا ہے، رہنما نو مننا ہے، آج دے مسلمانوں سمجھ نہیں ہوندی۔ اے میں گل لے کر رہے ہاں کہ جنہاں نو آکھی دینا سونے ہاں حدیث اندر ہے لکھیا ہے، وہ آندہ تو اپنی حدیث جیب چ پا تے نکل جائے تھوں جتیاں نہ کھا لیں کتے۔ اسی کہنے ہیں ہمیں قسم خدا دی بڑیاں اسی تعریفاں کرنے ہیں رسول اللہ دیا، اور میں کون نہ تعریف کرنے والا؟ نبی پاک میری تعریف دے محتاج نہیں،
نبی پاک وہ نے جنہ دے بارے اللہ تعالیٰ خود فرماؤندا ہے کہ میں خود وہ تے درود پڑھنا. اور نبی پاک دی ذات ہووے میری تیری تعریف دی محتاج ذات نہیں ہو. سونے ہاں جڑی اتنی بڑی ذات ہے اسی وہ دی گل نوں ٹھوکر مار چھڑنے ہیں. نعوذ باللہ. بڑی سوچن دی بات ہے, بڑیاں تعریفاں کرنے ہیں. جدو بات منن دی واری ہوندی ہو جا پر میں تیری گل مندا, تو بہت پڑھیا لکھا کہ میں تے کئی اس گل اندر ہی لڑ پیندے نے کہ میری تے آمدنی بڑی ہے, تو میں پاٹے کپڑے پائے تے آن کے مینوں سکھاؤں ڈے ہیں. یہ تو لڑ پیندے نے کئی, گل ہی نہیں مندے. نہ سنیا حدیث رسول اللہ دی, اگر دنیا تے ذات رسول اللہ دی ہے تے بات بھی رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم. دعوت ہے ساڈی. آؤ ذرا آخری باتاں. دو جگاں دے پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. بندے لگتا تھک گئے نے, بندے تھک گئے نے, بندے ویکھن لگ پے نے ٹائم پیس واہ ہو گیا ٹائم. حضرات نبی علیہ الصلوۃ والسلام میں مختصر کر دینا. رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ایسی ذات ہے. آپ نا یہ بچے نے, کی نے بچے تے آن والا آیا ہے. ایک کون ہے نبی پاک جے, نبی نہیں بنے رسول نہیں بنے, بن کے دنیا تے نہیں آئے نا. آن والا آیا ہے. نبی پاک دے دادا عبد المطلب دنیا تو چلے گئے نے تے محمد الرسول اللہ دی کفالت ابو طالب دے ہاتھ اندر ہے. ابو طالب آیا ہے, سارے لوگ آئے رل کے. اوے ابو طالب تینوں نہیں نظر آوندا, تو مکے دا سردار بنے آئے, تینوں نہیں پتا مکے دیاں گلیاں دے اندر, مکے دے بازاراں اندر, مکے دے مضافات اندر قحط سالی نے تباہی مچا دیتی ہے. آ بار ساڈے نال رل کے آنا, آ کے دعا کر رب کولو اللہ بارشاہ نصیب کر دوے. سونے ابو طالب کولو مطالبہ ہویا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اجے بچے ہی نے تے گھٹنے تو پکڑ کے نا ہاتھ دے اندر ہاتھ پا کے تے جناب ابو طالب آپ علیہ الصلوۃ والسلام نو لے کے آ جاندے نے. خانہ کعبہ دے دیوار دے نال آ کے آپ نو ٹیک لگا کے بٹھا دیتا. وہ آن والا کہندا ہے وہ بچے دے میں چہرے نو ویکھیا جویں گرد آلود سورج ہوندا ہے, چہرہ بڑا خوبصورت نظر آوندا ہے. رب کعبہ دی قسم ہے خانہ کعبہ دے نال لے آ کے آپ نو بٹھا دیتا. اور بھی بچے سن انہاں نو سائیڈ تے کر دیتا. ابو طالب نے دعا نہیں کیتی, ابو طالب نے ہاتھ نہیں اٹھائے. اللہ ذوالجلال نے نبی پاک دے چہرے دی حیا کر دیاں آسمان تو بارشاں نازل کر دیتیاں. یہ بچے ہی نے. وہ جدوں رسول بن گئے سن ادوں تے اللہ تعالیٰ نے بہاراں ہی لا دیتیاں نا. ادوں تو جیڑا آیا پھر جنتی بنن تو بغیر نہیں گیا. وہ سماما آیا آ کے گالاں ہی کڈی ہے. سماما کئی بندیاں دی طبیعت ہوندی ہے گل نہیں سننی با گالاں کڈی ہونی ہے, دے تیرے دی گالاں ہی گالاں. تے سماما آیا نا آ کے برا بھلا کیا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے وہ بڑی جا کے پیار نال گل کی تھی. ایویں طلاقاں نہ دے دیا کرو, پہلا گل کر لیا کرو, پیار نال گل کر لو تے جنانا منے پھر صحیح طرح ٹھڈ ماریا کرو. یہ بندہ نا نبی پاک کول گئے نے تے تھم دے نال بنے ہیں تے آپ نے فرمایا ہے سماما سنا کی حال ہی. انہیں جواب نہیں دیتا, کی حال ہی جواب نہیں دیتا. اتوں واری کہندا ہے تیرے تو بھڑا چہرہ میں اج تک نہیں ویکھیا, میرے کول اتوں ٹر جا. نعوذ باللہ. ایک دن ہویا, دو دن ہویا, لسیاں بھی پی رہا ہے, مکھن بھی کھا رہا ہے, روٹیاں بھی کھائی آ رہا ہے, تے 3 دن مسلسل آندا ہے اوے محمد جا پرا ٹر جا. نعوذ باللہ. تیرا چہرہ بڑا بدتر لگدا ہے مینوں. نعوذ باللہ. نبی صلی اللہ علیہ وسلم نے کچھ نہیں آکھیا. نبی صلی اللہ علیہ وسلم نوں اصل 'چ پتہ سی انہاں لوگاں نوں میری قدر دا اجے نہیں پتہ, جدوں پتہ لگے گا نا تے پھر ویکھی جان نثار کر دے ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے نا تیسرے دن جدوں یہ ویکھیا نا ایدی آکڑ بڑی ہے, آپ نے فرمایا انہوں چھڈ دیو, یہ حال تے چھڈ دیو. انہوں چھڈیا تے مدینیوں باہر جا کے نا ایک باغ اندر سوچن لگ پیا
ਯਾਰ ਬੰਦਾ ਕਿੱਡਾ ਅਜ਼ੀਮ ਹੈ। ਮੈਂ ਗਾਲਾਂ ਵੀ ਕੱਢੀਆਂ, ਭੈੜਾ ਵੀ ਆਖਿਆ, ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਤੇ ਭੈੜਾ ਕਹਿਣਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਿ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਹੀ ਬੜਾ ਬਦਤਰ ਹੈ, ਇਹਨੂੰ ਪਰਾਂ ਲੈ ਜਾ। ਤੇ ਇਹ ਬੰਦਾ ਕੈਸਾ ਹੈ? ਕੋਈ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਲੱਗਦੀ ਹੈ। ਐਵੇਂ ਸੋਚੀ ਜਾ ਰਿਹਾ ਨਾ, ਬਾਹਰ ਕਿਸੇ ਚ ਬੱਚੇ ਚ ਬਹਿ ਕੇ ਸੋਚੀ ਲਗਾ ਜਾ ਰਿਹਾ। ਸੋਚਦੇ ਆ ਨਾ, ਆਪਣੇ ਬਾਦਸ਼ਾਹੀ ਵਾਲੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਨੇ, ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਸਾਫ ਸੁਥਰਾ ਹੋ ਕੇ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। ऐ सोहणिया नबिया, अज तो बाद तेरे तो हुसीन चेहरा मैनू दुनिया ते लगदा ही कोई नहीं। ओए ओ अब्दुल्ला बिन सलाम रजी अल्लाह ताला अन्हु। अब्दुल्ला बिन सलाम कौन है? ए यहूदियां दा बहुत बड़ा आलम है, ए यहूदियां दी किताब दा आलम है। लोकां ने रौला पा छड़िया है, भाई भाई नू जुदा कर दिता है, बहन बहन नू जुदा कर दिता है, वालिदैन नू औलादां तो जुदा कर दिता है। जदों दा आया लड़ाइयां पाइयां ने, जदों दा आया है इत्थे आके उन्हें फसाद पा दिते ने। अब्दुल्ला बिन सलाम कहंदा है ओए चल यार अब्दुल्ला, जिदे बारे ऐना कुछ सुनिया है ओदी गल ते सुन के आइए ना। इंज एक नुक्कर दे अंदरों वेंदे ने। जदों पहली बारी नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दे चेहरे ते नजर पईए ना, ते कहंदे ने ईसा भी वजहिल कज़्ज़ाब। दुनिया वाले हो ऐ ते चेहरा ही एडा खूबसूरत है, ऐ बंदा झूठा हो ही नहीं सकता, ऐ बंदा झूठ नहीं मार सकता। ते अबू ज़र गफारी दी भी गल सुन लो रज़ी अल्लाह तआला नो। ये कौन ने? इन्हां दा काम है चोरियां करना, डाके मारना। अबू ज़र गफारी है बड़े सियाने हैं। आए ने मक्के अंदर, आंदे मैं पहली बारी आया, मैं आके वेख्या कुछ लोग ना जमा होए ने, झोलियां अंदर पत्थर पाए ने ते नबी पाक नूं मारन डे ने। एक नौजवान है खूबसूरत मारन। मैं किसी नूं पुछया कि यार ये कौन है मारन, कौन डे है ते खान कौन डे है? उन्हें जवाब दिता ना मारन वाला बेगाना है ते ना मार खान वाला बेगाना है। सुबहान अल्लाह। असल अंदर ना उन्हें तजब नाल सवाल कीता सी, जिहड़ी गल मैं करना चाहना यार सोहना बड़ा है ते मारन क्यों डे ने? फिर अगली गल तो बाद अंदर है ना, ओए सोहणिया जेड़े आए ने ना उन्हें चेहरा ही वेख्या, बस चेहरा ही तकिया ते चेहरा तक के ते उन्हां दे ही हो गए ने। आखिरी हदीस बयान कर लगा, फिर मैं दुआ करा देंगा। आओ जरा गौर करो। दो जग्गां दे पीर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ैद बिन हारसा रज़ी अल्लाह ताला अन्हु, इन्हां नूं बचपन दे अंदर असल अंदर ना मैं परसों चौथ ना ठंडा पानी पी बैठा, बोतल पी बैठा, उन्हें मैनू फड़ लिया तो मैं खुद बड़ी शर्मिंदगी महसूस कर रहा। इंशाअल्लाह अगली बारी जरूर आवांगा। ये मौलवी साहब नाम ही सदन तो मैं आप ही आ जाऊँगा। इंशाअल्लाह अगली बारी पूरा मजमा सजेगा तो तुसी वादा करो तो अगली बारी आओगे तो कम से कम 3 बंदे अपने नाल लैके आओगे। हाथ जरा चुको, चुको हाथ जरा, सारे बोलो किन्ने बंदे नाल लैके आने ने? कम से कम 3 बंदे नाल लैके आने ने। बहारा ना लगणगियां ते तां दसियो। नबी पाक ने अली नूं फरमाया सी अली तेरी वजह तो एक बंदा भी राह हदायत ते आ गया ते तेरे वास्ते सुरख ऊंटां तो भी ज़्यादा कीमती है। एक भी बंदा लै आओगे ना ते तुहाडे वास्ते सुरख ऊंटां तो ज़्यादा कीमती है। सैयदना ज़ैद बिन हारसा छोटी उम्र दे अंदर जा रहे ने ते डाकुआं ने छीन लिया। विकदे वकांदे सैयदा खदीजा कोल पहुँच जाते ने। सैयदा खदीजा दुनिया छड़ के चलियां जांदियां। हज़रात सैयदा खदीजा तो बाद नबी पाक दी गुलामी अंदर आ गए ने। किसी ने दसिया ऐ ज़ैद दे प्यारे बाप ओ मुहम्मद दी गुलामी दी अंदर तुहाडा बेटा है, जाओ जाके अपने बेटे नूं लै आओ, गुलामी दी जिंदगी बसर पिया करदा है। हज़रात बाप आया है, चचा आया है, आके नबी पाक नूं गल कर देने सोहणिया महबूबा साडा बेटा तुहाडी गुलामी दे अंदर है, मेहरबानियां करो ना
ساڈا بیٹا ہی دے دو آزادیاں عطا کر دو تے نبی پاک نے فرمایا اوے آن والے ہو میرے بلوں آزادیاں نے میں محمد اجازتاں دینا وا میں محمد کسے نو غلامی اندر نہیں رکھنا آیا میں تے حقیقی آزادیاں دینا آیا وا آ کے باپ نے زید نال گل کیتی ہے اوے زید پیاریا تیری ماں دا رو رو کے برا حال ہو گیا ہے ہوا نال دروازہ کھلدا ہے تیری والدہ دوڑ کے دروازے تے جاندیاں نے کیتے میرا بیٹا زید ہی نہیں آ گیا چلا چلیے وطناں نو زید کہندے نے باپ پیارے اے چچا پیارے ممتا دی محبت قربان کر سکنا وا میں وطنہ دیاں محبتاں قربان کر سکنا وا آؤندے رہو میں بھی آؤندا رہواں گا ملدے جلدے رہواں گے لیکن جتھوں تک محمد دی غلامی چھڈن دا سوال ہے ماں باپ نو چھڈ دواں گا محمد رسول اللہ نو نہیں چھڈاں گا اوے انس کہندے نے میں نبی پاک دی 10 سال خدمت کیتی ہے کنی تے ہوش اندر کیتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر بچپن اندر ہی آ گئے نے جیڑی انہوں نے بات یاد ہے 10 سال خدمت کیتی ہے نبی پاک دا اخلاق کیسا ہے آج تک اف بھی نہیں آکھی وہ اے رسول ہوئے جنہوں نبی پاک ابراہیم نے منگ کے لیا ہے ربا سونے اور اللہ تعالیٰ نے نا جدو ابراہیم علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ بنایا تے اللہ نے حکم کیتا ابراہیم تیری عظمتاں اپنی جگہ تے لیکن میرے گھر دی صفائی کر ساڈی گودام چنگا چلن لگ پے نا دکان چنگی چلن لگ پے پٹھیا ہے ساڈا تے پٹھے دی اٹاں زیادہ وکن لگ پین تے جے کوئی بندے نوں کوئی 16واں 17واں سکیل لب جے پھر وہ سوچدا ہے مولوی کادے واسطے رکھیا ہے اے مولوی آصف لاہوروں پڑھ کے آیا ہے اینوں کادے واسطے رکھیا ہے صفائیاں کرے ہیں ادھر خلیل اللہ تے اللہ نے خود آکھیا ہے اوے ابراہیم صفائی کر پہلا آکھیا گھر بنا پھر آکھیا صفائی کر سمجھ آئی دنیا دا عظیم ترین انسان ہے اور ابراہیم دے بارے لکھیا ہے سیدنا ابراہیم دے سامنے جیڑا بندہ اللہ دا نام لیندا نا اگر ابراہیم کو اونٹ نے نا تے انہیں سارے ہی اونٹ ابراہیم نے اس بندے نو دے دیتے نے جنہیں اللہ دا نام لیا ہے اگر ابراہیم دے کول بکریاں دے دیتیاں ابراہیم دی سیرت اندر لکھیا ہے ابراہیم نے ساری زندگی کدی بھی مہمان تو بغیر کھانا نہیں کھادا جنی دیر تک مہمان نہیں آ گیا اپنا لقمہ پیٹ دے اندر نہیں اتاریا ایک واری آیا کھانا کھان والا انہوں خود بٹھایا ہے لیکن بغیر کسے بسم اللہ پڑھن تو کھانا کھان لگ پیا ابراہیم ناراض ہو گئے ناراضگی دے نال آکھیا ایتھوں اٹھ جا دسترخوان تو چلا جا تم میرے اللہ دا نام نہیں لیا جس اللہ نے سانو روٹیاں دیتیاں نے پھر اے تے سیدنا ابراہیم دی محبت سی اتو اللہ نے ڈانٹ دیتا ابراہیم اے ویخ جے نے آج نہیں نام لیا تے انہیں کدی بھی میرا نام نہیں لیا انہیں کدی بھی میرا نام نہیں لیا لیکن میں کدی بھی انہوں نہیں ڈانٹیا میں آج تک روٹیاں کھواندا رہا ہوں اوے محبتاں رب نال ایویں دیاں کرو نبی پاک نال محبتاں ایویں دیاں کرو ایڈا عظیم انسان ہے اس عظیم انسان نے دعا کیتی اللہ بھیج محمد الرسول اللہ نو اے دنیا بڑی بے راہروی اندر چلی گئی ہے سونیا صرف ذات اور شان بیان کرنے نال گل نہیں بننی شان بیان کرو دیکھو اگر صرف شان بیان کرنے نال گل بن جاندی نا تے سیدنا ابو بکر جنگاں نہ لڑ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دوسرے صحابہ انیاں مشکلات نہ ویندے انہاں نمازاں بھی پڑھیاں جہاد بھی کیتے زکاتاں بھی دتیاں تجارتاں بھی کیتیاں بڑا کچھ کیتا ہے تے اے بڑا کچھ سانوں بھی کرنا چاہیے وہ جنت بڑی پیاری جے وہ جنت بڑی عظیم ہے اس جنت دے بارے رب کعبہ دی قسم ہے اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک نے خود فرمایا رب نے ایسا کچھ بنایا ہے کدی اکھ نے انہاں نو ویکھیا نہیں ویکھن تے دور درکنار کسی کان نے انہاں نو سنیا نہیں کسی کان نے سننا تے درکنار کدی کسی ذہن نے انہاں چیزاں دے بارے سوچیا ہی نہیں جیڑیاں چیزاں اللہ ذوالجلال نے جنت اندر بنائیاں نے
او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جی دے وچ زمر دی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا بہے نے، اندازہ نہ جنت دا کدی لا سکو گے، کیڑی نعمت نو جٹلا سکو گے۔ اللہ سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میرا گلا خراب سی نہیں تے سما کو جو ہوندا، اللہ تعالیٰ سارے بیماران شفا یاب فرمائے۔ دعا تسی کر دیں۔ الحمدللہ رب العالمین وعنت الوجوہ للحی القیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے میرے مولا جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا یاب فرما۔ اے اللہ جتنے مسلمان دنیا چھوڑ کر چلے گئے سب کو جنت الفردوس کی بہار نصیب فرما۔ اے اللہ ہم سب کے کبیرہ صغیرہ اعلانیہ پوشیدہ جملہ قسم کے گناہ معاف فرما۔ اے اللہ ہم سب کے گناہوں کو نہ صرف معاف فرما بلکہ حسنات میں تبدیل فرما۔ اے اللہ گناہگار ہیں سیاکار ہیں لیکن تیری رحمت کی طلبگار ہیں امیدوار ہیں۔ اے اللہ بغیر حساب کتاب کے اپنی رحمت سے جنت الفردوس کا داخلہ نصیب فرما۔ اے اللہ ہمارے گھروں میں برکات کا نزول فرما۔ اے اللہ ہمارے گھروں میں ہمارے کاروبار میں اپنی رحمت شامل حال فرما۔ اللہ جتنے مسجد میں چل کر آئے ہیں سب کو قدم قدم پہ نیکیاں نصیب فرما۔ اے اللہ جنہوں نے آج کے پروگرام کا انتظام و انصرام کیا اے اللہ ان کے اہل و عیال میں برکت فرما۔ اے اللہ ان کے کاروبار میں برکت عطا فرما۔ اے اللہ قاری آصف صاحب کو لمبی زندگی نصیب فرما۔ اللہ ان کی محنتیں قبول فرما۔ میرے بھائی ملک عبدالحفیظ صاحب کے کاروبار میں برکت نصیب فرما۔ اللہ جتنے رفقائے کار ہیں مولا سب کے لیے تو راضی ہو جا۔ اے اللہ ہم گناہگار ہیں لیکن یہ بات کس بات کی درخواست کرتے ہیں اے اللہ دن قیامت کے نبی پاک کے ہاتھوں سے حوض کوثر نصیب فرما۔ اے اللہ ابو بکر کا ساتھ نصیب فرما۔ اے اللہ عمر کا ساتھ نصیب فرما، علی زبیر طلحہ عثمان۔ اے اللہ جملہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا ساتھ نصیب فرما۔ اے اللہ جب تک زندہ رہیں اسلام پر رہیں مولا کلمہ نصیب فرما، جب ہم مر جائیں اے مولا مرنے پر کلمہ نصیب فرما۔ اللہ خاتمہ بالایمان فرما۔ اے اللہ نیکیوں کی جستجو ہمارے دلوں میں پیدا فرما۔ اللہ اپنی اور اپنے محبوب کی محبت ہمارے دلوں میں راسخ فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔